برطانیہ ماشاءاللہ خطیب نے تے تشریف لے نے تاڑے کو تاڑی محبت لے کے آندی ہے انہاں نوں جدوں بھی آندے نے نا اللہ دا فضل ہے کہ مل کے جاندے ہیں انہاں نوں ساڈے نال پیار محبت ہے تے اس دفعہ میں کہا پروگرام بھی تسی آنا ہے اسلامک مرکزی جمعیت اہل حدیث برطانیہ دے اے اتھے رہنمان ماشاءاللہ مرکزی اور برطانیہ دے وچ اسلامک ویلفیئر ٹرسٹ ایک ادارہ بنایا ہے ان دے تحت ماشاءاللہ پاکستان چاہ کے گلگت بلتستان اور تھرپارکر وغیرہ ادھر بہت زیادہ حالات خراب نے جن علاقیاں دے وچ پانی تک نہیں ملتا پین واسطے ان علاقیاں دے وچ ماشاءاللہ آ کے کم کرتے ہیں تے آئے سن انہوں نے دعوت دیتی انہوں نے قبول کیتی اللہ تعالیٰ انہوں نے جزائے خیر عطا فرمائے انہاں تو پہلے ذرا تھوڑا جا سلمان ربانی صاحب ذرا جڑے سو گئے نے ساتھی انہوں نے ذرا تھوڑا بیدار کرانا چاہنے ہیں تے ذرا تھوڑا جا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ دے کو بولے نے سارے بولو یار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہون پونے کو ہو گئے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ میرے تو قبل خطیب اسلام حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ تعالی مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان خطاب فرما چکے نے۔ ماشاءاللہ میرے دو متصل بات قابل قدر قابل احترام فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا حافظ عبدالستار عاصم صاحب حفظہ اللہ تعالی انشاءاللہ جو اللہ دی رحمت دے نال برطانیہ تو تشریف لے آئے نے بڑا پیارا خطاب فرمان والے میں تے رات کنگن پر بھی بیان سنے ہیں بڑا دل باغ ہویا ہے۔ میری دلی دعا ہے اللہ شیخ دی عمر اندر علم اندر عمر اندر برکت فرمائے۔ میں انشاءاللہ چند جملے پیش کرانگا بڑی محبت دے نال پیار نال سماعت فرمائیے ذرا۔ اللہ اللہ جس رستے تو سنت دی مہکے آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے۔ نا پھول نگر والے ہوئے جنا کرو دوبارہ پڑھانگا جڑا سرکار دا پروانہ ہے جنہوں آقا علیہ السلام دی سنت نال پیارے دوبارہ جملہ پڑھانگا محبت نال جھوم کے اچھی کہنے سبحان اللہ۔ جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے۔ اس رستے تو لنگنا چاہیدا ہے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ اے جملہ تو آڈے کو لکھوانا ہے میں اشارہ کرانگا میں کہاں سولی تے ٹنگنا تجھی سارے کہنا چاہیدا ہے۔ فرانس تک تو آڈی آواز جانی چاہیدی ہے کیویں جائے گی میڈیا دے ذریعے میرا ویر احسان الہی ظہیر صاحب یزدانی سٹی سینٹر الہ آباد تو میرا ویر آیا ہے انشاءاللہ یہ آواز پہنچے گی۔ محبت نال بولنے سرکار دے پیار وچ بولنے عقیدت وچ بولنے ہاتھ بلند کر کے بولنے اللہ اللہ جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا۔ گج کے سینے دا زور لا کے جنہ سرکار نال پیارے اونی آواز رکھ کڑنی ہے تسی کہنا چاہیدا ہے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا۔ ادھر والے ادھر والے سامنے والے باہر والے انہوں رب دی قسم ہے جڑا سرکار دے نام دے نہ بولے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا۔
اور بدبخت حصولی تے ٹنگنا چاہیے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیے اپنا تن من رنگنا چاہیے دنیا رس دیے ربانی رس جاوے کلے اللہ تو منگنا چاہیے اچھی بولو یار پیار نال بولو یار پھر کہنا چاہیے نا شاہ دو جہان آیا آمینہ دے گھر شاہ دو جہان آیا آمینہ دے گھر شاہ دو جہان آیا آمینہ دے گھر او بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمینہ دے گھر اور چھا گئی بہار اج گلشن ویران تے چھا گئی بہار اج گلشن ویران تے ہر سو جالا ہویا آقا دے آن تے ہر سو جالا ہویا مدنی دے آن تے شرک دے ایوان ہوئے زیر و زبر شرک دے ایوان ہوئے زیر و زبر او بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر او شاہد و جہان آیا آمینہ دے گھر پھول نگر والے ہو انتہائی توجہ طلب جملہ پیش کر رہا تے مسافرہ دعا بڑی قیمتی کرن لگا اللہ سونیا جیڑا بندہ اے جملہ سن کے چوپنا بوے سونیا تینو راضی کرن واسطے ہاتھ بلند کر کے اچیا کے سبحان اللہ اللہ انہوں اجرات پاک پیغمبر دا خواب اندر دیدار نصیب کر دے توجہ کیجئے ذرا اوے مکے دے اندر ہلے ہاں مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے اللہ دیاں رحمتاں ہوئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے اللہ اللہ جی اللہ اللہ مہکے اٹھے برو باہر اللہ اللہ مہکے اٹھے برو باہر او بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر شاہد و جہان آیا آمینہ دے گھر آخری جملہ بڑا پیارا بڑی محبت نال سنن والا ہے جدے دل چ صحابہ دا پیار ہے وہ بولے گا انشاءاللہ توجہ کیجئے ذرا جدے دل چ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا پیار ہے وہ بولے گا انشاءاللہ بڑی محبت کیجئے اور بھیجا سلام لکھا ہاں بھیجا سلام لکھا امی عائشہ صدیقہ تے بیٹی صدیق دیتے سائدی رفیقہ تے او بیٹی صدیق دی ہاں بیٹی صدیق دیتے سائدی رفیقہ تے بھیجے السلام ہاں بھیجے السلام خود رب اکبر بھیجے السلام خود رب اکبر او بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر